یکدم آواز ہٹ جاؤ میں شاہ نجف آ گیا میرے بس سے چویا میں اپنے سا مکا لیا میں وین نہ پڑا سارے جان دیو امیر المومنین تو میری سین بڑا حیا کر دی آئی جڑے ویلے علی دا وین آیا ہٹ جاؤ میں زینب نال کوئی گال کرنی ہے سجن ہٹ گئے علی تاج ولایت لہائے دھی دا زخمی سر چمیے اچھا وین کر کیا دے تیرے غازی ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھے آسایا میں سکدا ٹریا دنیا تو تے میرے نال علایا نہیں کہ میں بولیے نال شرابی یا بابے کو سمجھاوے سبحان اللہ شیادہ دیار مان آجین دے ویر ہووینا واہ بھائی سال مقدہ پہ ام المصائب دے مقامن لگا آوازان دیار مان آج حسین ہوویا جولیاں پھیلا لیوے اوکھی دعا جوانوں مگے آئے ہائے کر کے رومانا لیا رو کیا دیئے سجاد منگ دعا شالا ماں مرونی سیدہ دے اماں موت کیوں منگنی ہے رو کیا دیا بیدا میں پانی دا جام بھر دیا بی بی آدھی میں کمر نوا کے ٹر دیا جدا زینب دے نیڑے وینیا میں پانی پاوین دا ارادہ کر دیا زینب دا جنازہ جڑے ویلے میں پانی پاوین لگنیا مو پھیر کیا دیے اماں میں تسے بھرا دیواوا اوکھی دعا گریا بلند ہو رہے ہیں دعا میں دی قبولیت کان مسائب پہ پڑھدا تاکہ تیری دعا مستجاب ہو جاوے آواز آندے اماں میرے منہ تے پانی نہ پا میں تسے بھرا دی بھینا سجاد جدو میں ارادہ کر دیا میں دوے پاسو پانی پاما رو کیا دی اماں میرا اصغر پانی منگدا ٹریا رو کیا دی سجاد مادی مجبوری بن گئی ہائے کر کے رومانا لیا سجاد کربلال مو کر کے آدھا میرا کربلا دا پیاسا بابا بھین دی وفاوے واہ بھائی واہ اوکھی دعا تیری دعا ہوئے جائز منظور نوے تبین کیوں کیتا اللہ اولاد نرینہ سالے عطا کرے آئے دھی امیر دی ہوئے دھیاں دے مان نہ تروڑے کرو مزدور بھرا بھی ہوئے او کوشش کرے جو بھین دا مان نہ ترٹے دو حق معاشرے نے دیتن پہلا حق عید دھی دا حقے او میں معاشرے چوے کہ مزدور پیو بھی ہوئے کچھ نہ پھرے عید آلی رات دھینو دور ضرور لے دیں دے اسی کیوں رونے قسمت آلیا دی جدائی دائی تا بابا مارے آگیا جڑی آدھی آئی وے بابا میں تا تیری شائی وے کھڑائی واہ واہ مرحبا مرحبا کربلا جتھے میری نگاہ ہاتھ نہ جوڑ میرا ویر پہلا عید آ جاوے عید منگ دیئے دوجا حق پیکا کفان ساڑھے علاقیاں دا رواج دھی امیر دی ہووے یا غریب دھی وڈے گھر شادی ہو جاوے بھرا مزدور ہووے ساری زندگی نامانا لا بھرا جڑے ویلے بھرا نو اطلاع مل دیئے بھین مر گئی نے مزدور بھرا بھی رو کیا دے جلدی نہ کرے آئے اسے کفن لائے کٹور پیا میری ماتمی نال گالے فضا پانچ ویری آکھے آئے سجاد میں نو کہن ماتم سجاد میں نو کفن دے میں کفن پواوا اوہ جوانو جد
ساتھ رو رو کے آکھیا آج اکبر ہووی ہا جزاک اللہ اجرکم ابا عبداللہ اللہ تو آڈے میرے گناہ معاف فرماوے آمین انشاءاللہ اپنے غم میں قسمت وے قسمت علی دی تھی دی نوکران انشاءاللہ اپنے غم میں چنا روو چٹی داڑی نال غریبان دی غربت دی تائید کی تینے او میں صدقے ہوا فرمیندن امام آکیا ارمان نجمہ نہیں میرا بابا ماریا گیا آئے کر کے روانہ لیا تیری قسمت چنگی ہون دیئے تو دھیاں نو عزت نال دنیا تو ٹور دیں او میں قربان علی دی عزت تو جیندی چیندیاں بھی رول گئی یا زہرا گریہ بلندے پتہ نہیں کہندے پاسے نال سید سجادو کفن سید ساجدین نے کفن کیڑا پوایا او جوانو تاریخ جملے لکھیو ان امام سجاد نو پنج وریا کہ سجاد میں نو کفن دے پواوا ہائے کر کے روانہ لیا جڑا کفن دا نام آیا محمد باقر دے گالج بائیں پائیاں دکھ لگسی جے شیعہ جوان ہائے نگیتی رو کیا دے بابا آکھے تھا میں جناتی چو کفن منگاوا سجادہ دے نہیں باقر تاریخ اچ لکھی جاوے جندے پھرا جنت دے سردار آئین اونا پھراواں دی بھین کفن کیو جیا پایا ماتمی نال گالے سجاد پرانی ابال آئیے رو رو کے آدھے یار مانے مینو شام کھا گئیے سبحان اللہ اللہ توڑی توفیقات چیزا فرماوے طالب بھائی آواز اندار مان اج بھرا ہونیا ایسا تو غربت بھریا جنازہ ویکھے تو سا جوانو اللہ دے جہانے ایمیں دنیا نہیں روندی لوگاں اجاڑے انجے آل محمد دے گھرانے نو میں اپنے جنگ دی بات کراں ساڑے جنگ چنیوڑ دے علاقے دا رواج دھی پہ کے بوئے تے مر جاوے اسی کدی پرانی چار پائی نہیں رکھ دے اسی نمی چار پائی رکھنے آں اتے نمہ بستر بچھینے آں اتے دھی دا جنازہ رکھنے آں ساڑیاں بزرگ عورتاں وین کر کے آدین جا راضی رویں پھر آواں سونا ٹوری آئی ہو سکتا اس تو اگے من پڑھن دی لوڑ نہ پوے میرا شیعہ تے سوالے جنت مالکاں دی بھین آئی چار پائی کتھو آئی او آئی آئی نہیں جیڑا ماتم نہ کر سکے حسین دی بھین دا جنازہ کوئی پنڈا لیتے یا بہارے سر تے ماتم دا پرسا کوئی چار پائی نائی چار لکڑیاں تے ماں دا جنازہ تے سجاد رنہ تے رو رو کے آدھا آج ویر ہونی ہا یا حسین آکے ماتم کر ہائے علی آکے ماتم کر آواز اندار مان اے جنت مالک دی بھینے حوصلہ بابا حوصلہ واہ ویلا کر کے روے آئے شالا اپنے ہاتھ نہ جوڑو میں غلام آئے کر کے رومن آلیا حسین دے رومن دا موسم قریب آ بے جا میرا ویر بے کے حوصلے نال میرے ویر آؤ حسین رومن دا موسم قریب آ گیا ہے بھائی میر حسن کدی تا زمانہ پوچھے آ اے محرم جو کل شروع ہونا لائی اے سارے مومن آ گئے اکبر ماریا جاوے آ اسی نہ رویے ہاں قاسم دلاش تے گھوڑے بھجائے نے اسی نہ رویے ہاں جوانا دا کم ہوندے جنگ لڑنی شہادت یا غازی بن جانا اسلام آباد علیہ ہکا دار دے جڑا سن کھا گیا ہے نہ جوڑ بازار تے زینب دا بے واس بازار رچیا گئی اگوں شام دیاں وسدیاں عورتاں کھڑا آ میرا بارہواں مولا جندی ہائے نکلیے گناہ معاف فرما
گیا نہ جوڑ بازار تے زینب دا اللہ تہاڈا پرسا قبول فرماوے ایک نوئے دی مرضی ہے ایک نوئے دا ایک وین پڑھن تے دلے زندگی دا کوئی پتہ نہیں کڑی جات مک جاوے اوکھا تے بھاویں سوکھا ماں دا جنازہ پلنگ تے رکھیا ہائے کر کے رومن آلیو وستے گھارے دی مستور مر جاوے او میں صدقی ہو جاواں جوان رشتہ دار بھتریجے بھنیجے چار قدم ہی جنازہ نہیں چاون دین دے کہیں پاسو بھتریجے آکیا دن کلمہ شہادت دو قدم ٹر دین وقت پتر آکے پاوا لے لین دن کلمہ شہادت دل نرم ہوئی تا ماتم کردہ جاویں قسمت زینب دی اگلے دوویں پاوے سجاد باکر چاہے اووی شیعہ جیڑا ماتم نہ کرے بھاویں جو بڑھڑی آئی پچھلے دوویں پاوے تلیا رنی تا رو رو کے پیا دیے آج آن ہوئی ہا آج بچڑے ہونی ہا آواز آدھے اکبر دی ماں شام چرول کے مر گئی مرحبا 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 دارین قربان کراں آئے کر کے رومن آلیو لگ دے ختم پڑھائی آخری وین لگ دے رشتہ دار جنازیاں تے پہنچن چ دیر ہو جاندیے آئے کر کے رومن آلیا سجا دعا قدم چاہے آواز آیا ارمان کوئی مدینے آوی ہا پاس نالوں آواز آیا سجاد پاوا چھڑ دے میں محمد آگے آئے واہ محنت پوری نہ ہو گئی علی دی دھی دی بازاراں چ رلن والی محنت پوری نہ ہو گئی آواز آندا نانا دین بچ گئی ہے میں باغی دی بھائن ہو لگئی ماتم دے جملے دوئی حقا لائیے ہٹ جاؤ میں نجف چوں علی آ گیا بی بی آدھی سجاد لکا مینو بابے تو حیا آندیے جنہ گلیاں چ ماتم کرنے تیسری حقا لائیے ہٹ جاؤ میں جنت دا سردار حسن آیا ساریاں نال بول دی رہیے چوتھی ہو جی آواز آئیے جنازہ تڑپ گیا ہے اولے اولے آواز آیا ہے گللا میں کربلا دا غریبا سر تے ماتم دا پرسا حسین دا نام آئے کفن دے بند کھل گئے پھرال مو کر کے آدھی آپ تا آئے او نہیں آیا سن موت میری ماں مل ہن ماتم دلالے جیندی لاش تے میں نہیں ہے یا زہرا واہ ویلا کر کرو وہ رومن دا موسم آ گیا حسین منا لو حسین منا لو حسین گھر بلا لو میں ایو بند پڑدا میں پورا بند پڑدا کسے نال نہیں بولی حسین علمو کر کے آدھے سارے جو آئے او نہیں آیا سن موت میری ماں مل بنین دلال رو کے آدھے جیندی لاش تے میں نہیں ہائیو وین کیتے نہیں کھولے سارا جیندے گھر تے غازی دالا میں سر تے ماتم دا پرسا پاسے نالو آواز آیا آیا تا کھڑا میرے بازو جو نا او میرے بازو ہونا تو بازار چادرہ نہ منگے ہائے پردہ ہائے زینب ہائے حسین آکے رو وہ جوانو آنکھوں تا پڑا نوے دا ہک وین پڑا زندگی دا کوئی بے جاؤ میرے ویرہ اللہ تعالی ماتم قبول فرماوے جدا اوکھی بنے اپنے یاد آن دینا جدا شام دے جنگل
سجاد ڈٹھا نہ کوئی نہیں آیا کربلا مو کر کے آدھے بیمار تے اوکھی بن گئی میرا اکبر بھی روڑ آوے ہاں بیمار تے اوکھی اٹھی وے کوئی نہ اگر پورا نوا سننا ہے تو اٹھینا نہیں بابا بہ کے نیاز حسین بہ کے عبادت پچھلیاں نو بھی کرن دیو اللہ تو آڈی بھی قبول فرماوے بھلا ہونے آؤ ہن مکان دے ویے میں کوئی تھکنا لدا کے راں آؤ مکان دے ویے کربلال مو کر کے آدھے بیمار تے اوکھی بن گئی میرا اکبر بھی روڑ آوے ہاں تیرے پالن والے مر ہائے زینب ہائے پردہ تیرے پالن والے مر گئیے وینو پردہ جائیں تے علی دیاں دھیاں دی مہر لگی ہوئیے اسلام آباد آلیو یکدم ٹھڈیاں ہواوا گھلیاں سیادہ دے باکر لال لگ دے میرے سجن آؤ گئن اس تو پہلے میری غربت دی شکایت ہوئے انہیں سجنہ آونے انہا آکے آلیہ دا کفن ویکھنے میں ماں نال ہے گل کر لوا ماں دے پاس سے نال چھڑ پیئے زخمیت بن کے آدھے رہیے رول دی ویچ بازارا دے آج تیری منت کرندہ پیا دور پھراوا پترا تو ایسے جنگل ویچ دفع نیندہ آج پہ کے وسدے ہونے اللہ تو اڈے وین قبول فرماوے ہو حسین نو رو منا لے ہو شالا اپنے کسے غم میں چنا رو جڑے ویلے سجن آؤ گئے یکدم آواز ہٹ جاؤ میں شاہ نجف آ گیا میرے بس سے چوے آ میں اپنے سا مکا لیا میں وین نہ پڑا سارے جان دے ہو امیر المومن